سیدنا صدیق اکبر جدو گل کردے تے منہ چو بھنے ہوئے گوشت نہیں بو آندی سی. صحابہ کیا جی مسواک کوئی نہ کرنے اے تواڈے منہ چو بھنے ہوئے گوشت دی بو آندی. آپ نے فرمایا یار ایک گل نہیں, جدو رسول اللہ ظاہری دنیا تو تشریف لے گئے تے تسی تے رو پے, حضرت عمر تلوار چک لئی تے جناب ہوش بے ہوش ہو گئے, تواڈے رنگ بدل گئے تے صدیق نہیں رویا. جے میں رو پیندا تے مینوں کنے چپ کرانا سی. فرمایا میں وہ جڑا حضور دے فراق دا جڑا درد ہے نا, میں اندر پیتا تے میرا دل جل گیا. ما زال جسمہ یجری حتی ماتا کان سبب موت ابی بکر موت رسول اللہ صلی اللہ علیہ وسلم. صدیق اکبر کا دنیا سے جانے کا سبب ہی یہ ہوا کہ آپ کا حضور کی جدائی میں جسم پگھلتا رہا. جب پگھل گیا تو صدیق چلے گئے اس دنیا سے. یار جس نو محبت نہ ہوئے وہ سانو تو کچھ کرن دے نا جناب. جس نو محبت نہیں تو انہوں چاہیے. اقبال کہندا ذرہ عشق نبی از حق طلب سوزے صدیق و علی از حق طلب. اقبال کہندا جے محبت رسول کوئی نہیں آ تے رب کولوں منگ. ساڈے کول تے او جے علاج کوئی نہیں, تینوں گولی دئیے تے تیرا دل حضور دی محبت مچل اٹھے. امام مالک جدوں حضور دا نام آندا سی تے رنگ بدل جاندا, دورے تریرے ہو جاندے. شاگرد کہندے حضور کی ہویا, اے تسی بڑے اچھے نہیں لگدے. جدوں تسی حضور دا نام آندا تے تہاڈا رنگ بدل جاندا تے تسی جناب پٹن تو مراد لیٹن لگ پوندے ہو, کدی تہاڈا جناب انج ڈھہ پوندے ہو تے لوگ کی ویکھدے ہونے بھائی امام مالک نو بہن تے چج نہیں آندا. آپ نے فرمایا چلے جو میں ویکھدا جے تسی ویکھدے تے کدی اعتراض نہ کرنا. اپنی اپنی محبت دیاں باتاں. امام مالک ساری زندگی مدینہ پاک کی جتیاں نہیں پائیاں, گھوڑے اتنے سوار نہیں ہوئے, زندگی ایک باری حج کیتا, اپنی محبت دیاں باتاں. ہن امام مالک تے کوئی فتوی لا سکنا کہ صدیق اکبر جتیاں پائیاں تے امام مالک نہیں پائیاں؟ امام مالک تو کوئی فتوی لا سکنا اس گل دا کہ جی صدیق اکبر نالوں زیادہ پیار ہے امام مالک نو, انہاں کیوں نہیں مدینے جتیاں پائیاں؟ محبت دے اپنے اپنے تقاضے ہوندے. کبھی آوارہ ہو بے خان معاشق, کبھی شاہ شہان ہو شیرواں عشق, کبھی میدان میں آتا ہے ذرہ پوش, کبھی عریان و بے تیغ و ثنا عشق, کبھی تنہائی کوہ و دمن عشق, کبھی سوز و سرور و انجمن عشق, کبھی سرمایہ محراب و منبر, کبھی مولا علی خیبر شکن عشق. صدق خلیل بھی عشق, محبت دی باتاں. جس نو محبت کوئی نہیں چاہیے اللہ دی حبیب دی محبت منگے. دو لیٹا سی لا دیے تے لوگوں نے باہر بچے جناب گمراہی تے میسج چلا دے. صحابہ نے میلاد منایا, میں کہا ذلیلا صحابہ دیاں گلاں کرنا. صحابہ تے میلاد منا دے بلوچستان تک آ گئے, گھوڑیاں تے سوار ہو کے تے تلواراں چک کے بلوچستان تے آ گئے, آذربائیجان جا پہنچے, قیصر و کسریٰ دے دروازے جا کھڑکائے, ہٹوائے حضور آ گئے, ہٹوائے حضور آ گئے, حضور آ گئے. ابانا مولدہ عن طیب عنصرہ یا طیب مبتدأ منہ و مختتم یوم تفرس فی الفرس انہم قد انذروا بحلول البوس والنکم وبات ایوان کسریٰ وہو منصدع کشمل اصحاب کسریٰ غیر ملتئم. حضور آ گئے. نوشیروان عادل بادشاہ دے محل دے 14